قسم خدا دی چا کے آہنا، تہاڈی راوی دی نمائندگی کرینا پوری دنیا چ۔ ایہہ لج نہیں گھتی، صرف ایہہ آکھیا ہے بھئی اس قابل مینوں خدا بنایا تے تہانوں وی اس قابل خدا بنایا کہ چلو میں سدیدا تے راوی آلا۔ دوئی گل ہے، دوہڑا سنیا تے راوی دے حوالے نال انج سناؤں گا بھئی ساڈا اے رٹھو مشہور، ساڈا اے رٹھو مشہور۔ او جنہاں مشہور کیتا ہی احمد خان کھرل، موکھا، وہنی وال، سوجا بدرو، او تے چلو مر گئے کہ آخر بقایا تاں ودے وی ہو سکدا۔ آخر اے راوی اج تائیں کھلی تاں ہے نا، تے سدیندی رٹھاں دی ہے۔ اتھائیں ہک دوہڑا سناؤں ہاں کہ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے نے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، اوئے بندہ ہووے وی ترن جاندا تنویر منگلا، تے سجن اکھیں دے سامنے بوڑ جاوے، لعنت ہے اس ترن تے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندن۔ تے جتھوں ساڈا رٹھو مشہور ہے، اوئے کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے۔ اس پاسے مینہ تاں نہیں لتھا ہویا؟ ایہہ چلڈرن وارڈ ہے۔ ہاں، ہن صحیح صحیح بہویا ہے، نہیں تاں مڑ نہ بہویا۔ ہک تاڑی مارو رلا کے، تسی وی مرے۔ کوئی نہیں بچے، کوئی نہیں ہوندا۔ سائیں، ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے۔ لے، میرے واری ساؤنڈ والے ٹھیک ہو گئے نے۔ ہن مینوں مزہ آیا، آپے صحیح کر لیا سو۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندن۔ کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے، ڈنگ چار گزارنے پوندن۔ تے میں قاسم راٹھ آں شاعری وچ، میں قاسم راٹھ آں شاعری وچ، چتو مرد نتارنے پوندن۔ اوئے کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لٹ ٹوٹ کے مر۔ کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے پوندن۔ اور ہک ہور ایہہ جے نویں دی گل ہے۔ اچھا، ایہہ شعر نا، ایہہ میں لکھیا کیویں رب توں ہی نے تے توجہ چاہنا۔ تہانوں مزہ نہ آوے تاں اے ڈھول والے دے پیسے واپس، جیہڑا میرے پر وجائیندا کھلا۔ بھائی جان، ایہہ کیویں 2 منٹ میرے پڑھدے ڈھول بند ہو سکدا؟ اچھا، اچھا، ایہہ جدوں وی جاوے مریندا آ جاندا ہے۔ دوہڑا انہیں کائنات دے بول دا دوہڑا میں تہانوں سناؤں کہ ہک اجڑے بشر دا حال سنائیں۔ مصطفیٰ، ہک اجڑے بشر دا حال سنائیں، جینوں سکھ دی لبھدی جاہ کوئی نہ۔ ہک اجڑے بشر دا حال سنائیں، جینوں سکھ دی لبھدی جاہ کوئی نہ۔ جیہڑا دیندا ٹیک دلاسیاں دی، او سجن جہان تے ہا کوئی نہ۔ ہک اجڑے بشر دا حال سنائیں، جینوں سکھ دی لبھدی جاہ کوئی نہ۔ جیہڑا دیندا ٹیک دلاسیاں دی، او سجن جہان تے ہا کوئی نہ۔ تے جویں رلیا کھلیا آن کے ملیا، جویں رلیا کھلیا آن کے ملیا، او منظر دسن دی واہ کوئی نہ۔ میرے ہاں تے قاسم سر رکھ کے، اوئے ٹھڈا ساہ بھریوس مڑ ساہ کوئی نہ۔ ہن اس توں